ناتے حبیب کبریا حضور پر نور نور علی نور والضحا دے چہرے والے واللیل دیاں سونیاں تے پیاریاں زلفاں والے ما زاغ البصرہ دے قادر والے ید اللہ دے ہاتھ والے علم نشرح دے سینے والے کاف ہا یا عین صاد دے کنڈل والے سبحان اللہ سبحان اللہ دی اسرا دی سیر والے خدا دے عرشاں تے چڑھ جان والے تے اینیاں بلندیاں تے جا کے سانو گناہگاراں نو نہ بلان والے سبحان اللہ جنت دا نگڑ دلان والے دوزخ دی حق بچان والے دی نعت بابرکات بات میرے عزیز دوستو بزرگوں سادات کرام تشریف فرمانے پیر سید امتیاز شاہ صاحب اور اس مسجد امام خطیب علامہ نور صاحب تشریف فرمانے انشاءاللہ میرے تو بعد ہوئی حاضری پیش کریں گے آج اسی اپنے بزرگ چودھری قمر صاحب انہاں دے والد گرامی دی سارے سواب واسطے سارے جمع ہویا اللہ کم الحاکمین دی بارگاہ وچ دعائے رب ذوالجلال اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم صدقہ مرحوم دی بخشش فرمائے دعا واسطے آئے تو کرام دے آمین اللہ تعالی مرحوم دے درجات بلند فرمائے لواحقین و صبر جمیل دی توفیق عطا فرمائے چودھری قمر صاحب میرے والد گرامی دے دوست نے انہاں نے اسے تعلق کو سامنے رکھتے ہویا جنازے تے بھی میں حکم دیتا میں حاضر ہو گیا وہ بھی نا ختم کل واسطے بھی حکم کیتا کہ تساں بیان کرنا ہے تے وہ ناز شریف جڑی ہے پیر مہر شاہ صاحب کا شعر ایک دو وچ ضرور سنانا ہے کیونکہ والد گرامی رحمت اللہ علیہ بڑی محبت دے نال پڑھدے سن اور کیونکہ سانو فیض ہی سارا گولڈا شریف تو ملے ہے میاں صاحب اندر جو کسی دا عاشق ہوئے اسے دی گل کردا سہ سہ مکر بہانے کر کے مرنے او دے مردا سارا فیض گولڈا شریف دا ہے اسی گولڈا شریف دے مانگتا آیا اللہ تعالی اے جڑیاں اللہ واسطے محبتاں نے انہاں اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرمائے میں آپ حضرات کے سامنے ایک آیہ کریمہ تے ایک سرکار دی حدیث پاک تلاوت کی ہے انشاءاللہ اپنے ٹائم کے اندر رہتے ہویا گفتگو مکمل کراں گا اللہ کریم نے ارشاد فرمایا والا سوفا یوتی کا ربو کا سبحان اللہ اب یہ اگے نہیں چلنا آگے چلنے تھوڑا سوال نہ ترجمہ کر کے تو پھر اگے چلنا انداز میرا ہوئی میرے والد گرامی اللہ ذرا تسا توجہ کرنی ہے تھوڑا جہا بولنا چالنا بھی ہے کیونکہ سبحان اللہ کہو گے تو کسی کا بھی نقصان نہیں ہونا فائدہ ہی ہونا انشاءاللہ تو آنو بھی فائدہ ہونا ہے کہ حاجی صاحب جنہوں نے ختم میں چاہیا انہوں نے بھی انشاءاللہ فائدہ ہونا ہے تو مل کے سارے آنکھوں والا سبحان اللہ فرمایا والا سوفا یوتی کا ربو کا سونیا ان قریب تیرا رب سبحان اللہ ان قریب تیرا رب تیرا رب تیرا رب اس گل وچ مزہ ہے یوں تو ہر ایک سکی کرتی ہے اپنے پیا کو یاد پر سہاگن وہ ہے جسے کرے پیا یاد سبحان اللہ وہ تے سارے آندے نے اسی دے بندے ہاں اسی دے بندے ہاں اسی دے بندے ہاں پر مزہ تے تا انہاں دی او اکھے میرا ہے رب اندہ والا سوفا یوتی کا ربو کا سونیا ان قریب تیرا رب تیرا رب تیرا رب میں کہا یا اللہ رب تے تو سارے دئیے زمینہ دا بھی تو ہی رب ہے آسمان والے دا بھی تو ہی رب ہے مشرق والے دا بھی تو ہی رب ہے مغرب والے دا بھی تو ہی رب ہے شمال و جنوب والے دا تو ہی رب ہے رب تعالیٰ فرماندہ بحیثیت رب ہون دے ان میں سارے دا ہی رب ہاں زمین والے دا بھی میں ہی رب ہاں آسمان والے دا بھی میں ہی رب ہاں مشرق و مغرب والے دا میں ہی رب ہاں شمال و جنوب والے دا میں ہی رب ہاں فرمایا نبیات رسولہ دا میں ہی رب ہاں پر جس ویلے رب ہونے تے ناز کرنا یا رب ہونے تے مان کرنا یا پھر آنا فلا و رب کا سونے ہم میں
تیرے رب ہونے دی قسم ہے سبحان اللہ سونے مینوں تیرے رب ہونے دی قسم تے میں سارے دا ہی رب ہاں ولیاں دا بھی میں ہی رب ہاں سیداں دا بھی میں ہی رب ہاں رب تعالیٰ فرماندے سارے دا میں ہی رب ہاں سارے دا میں ہی رب ہاں لیکن جس ویلے رب ہونے تے ناز کرنا ہے رب ہونے تے مان کرنا ہے تے پھر آخنا فلا وربک سونے مینوں تیرے رب ہونے دی قسم ہے سبحان اللہ یا اللہ سارے تیریاں قسماں کھان چودھری ہوئے تے قسم کھائے تیری پیر ہوئے تے قسم کھائے تیری عالم ہوئے تے قسم کھائے تیری جناب والا سید ہوئے تیری قسم کھائے نبی تیری قسم کھان رسول تیریاں قسمہ کھان یا اللہ تو کتنیاں پیا قسمہ کھانا ہے تے رب تعالیٰ نے کی فرمایا رب آنکھے میرے محبوبہ میں تیرے سو ناز اٹھانا رب آنکھے میرے محبوبہ میں تیرے سو ناز اٹھانا اے لوکی میری قسماں کھاندے نے محبوبہ میں تیری قسماں کھانا رب نے فرمایا محبوبہ سارے لوکی میری قسماں کھاندے نے میں قسم چو کے آخنا فلا وربک سبحان میں اللہ تیرے رب ہونے دی قسم ہے اور ایتھے کی فرمایا والا سوفا یوتی کا ربو کا سونیا ان قریب تیرا رب سبحان اللہ کدا رب تیرا رب محبوبہ تیرا رب تیرا رب تیرا رب تینوں اتنا عطا فرمائے گا اتنا عطا فرمائے گا اتنا عطا فرمائے گا فتر ذات سونیا تو راضی ہو جائے سونیا تو نہیں سمجھ آؤں گی تو فارسی شروع کر لی یا آؤں گی پنجابی تو بولو کہ چلو بولو سبحان اللہ تیرا رب تینوں اتنا عطا فرمائے گا فتر ذات سونیا تو راضی ہو جائے گا بولو سونیا تو راضی ہو جائے گا اللہ اکبر کبیرہ چلو آجو میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں حضرت ابراہیم علیہ السلام نے بھی دعا کی تھی یا اللہ تیرے بندے نے تو انہوں عذاب دینا چاہیے عذاب دے معاف کرنا چاہیے معاف کر دے اور ایک نبی نے اس طرح کی دعا مانگی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جس ویلے انہاں نبیاں دی دعاواں ویکھیاں نا تے سرکار نوں اپنی امت یاد آ گئی سرکار دی آنکھاں چ ایڈے موٹے موٹے اتھرو آ گئے سرکار صلی اللہ علیہ وسلم رون لگ پہ تے رو کے آکھا یا اللہ میری امت یا اللہ میری امت یا اللہ میری امت یا اللہ میری امت نبی کریم صلی اللہ علیہ وسلم زارو کتا رو رہے نے رب نے فرمایا جبریل جا محبوب نو پوچھ کی گل ہے سونیا کیوں پہ روندے ہو جبریل آئے پوچھیا سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ مولا پہلے انبیاء کرام آندے نے یا اللہ تیرے بندے نے تو چاہے تے انہاں نوں عذاب دے چاہے تے بخش دے کوئی آخدا چنگے چنگے میرے تے مندے مندے تیرے تے سرکار نے آکھیا مولا چنگے سارے تیرے مندے سارے تیرے سرکار نے آکھیا مولا چنگے چنگے تیرے پیڑے پیڑے میرے سرکار صلی اللہ علیہ وسلم رو رہے ہیں یا اللہ میری امت دا کی بنے گا تے رب تعالی نے فرمایا جبریل سونے نو آپ جے چاہے تے ادھی امت بخش دے سبحان اللہ جے چاہے تے ادھی امت بخش دئیے مثال ان کرا ویر صاحب آتے نے وہی چور کمر صاحب ادھر والے بندے جڑے نے اللہ دی جان چھڑا دیندے ہیں تے ادھر والے آکھن گے تے اسی تے میرے پھس گئے یہ فائدے والا
سودا نہیں. سرکار صلی اللہ علیہ وسلم نے سودا نہیں کیتا. سرکار نے فرمایا نہیں ادھی امت نہیں. پھر آکھیا سونیا جے تو چاہے تے تنو اسی مقام شفاعت عطا فرما دئیے. عسا ان یبعثک ربک مقاما محمودا. سونیا ان قریب تیرا رب تنو مقام محمود عطا فرما دے. سبحان اللہ. شفاعت والا سفارش والا سلسلہ سرکار نے اس کو قبول فرمایا. سفارش تے بندہ کردا ہو جی مرضی پھر کر لے. جدوں تو آرڈر جی آیا جدی کرے گا سی بخش دواں گے تے پھر اے دے وچ نہیں ناتے یا بوتے یا تھوڑے نا. اے کھلی گل ہے. ہن سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام سرکار روئے نا تے رب تعالی نے اے آیت کریمہ بھیجی والا سوف یؤتیک ربک فترضی. سونے ان قریب تیرا رب تینوں اتنا عطا فرمائے گا اتنا عطا فرمائے گا فترضی تے سونے تو راضی ہو جائے گا. سبحان اللہ. سرکار نے فرمایا سارے نبیوں نے رب تعالی نے ایک ایسی دعا عطا فرمائی تے نبی دی کوئی بھی دعا رد نہیں ہوتی پر ایک خاص دعا سارے نبیوں نے دیتی. سرکار فرماتے ہیں سارے نبیوں نے حق اپنا استعمال کر لیا ہے میں جے اپنا حق استعمال نہیں کیتا. ایک صحابی عرض کی تھی یا رسول اللہ تسی کدوں حق استعمال کرو. سرکار صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میرے امتیوں میں اپنے واسطے نہیں وہ تواڈے واسطے رکھے اللہ وہ قیامت والے دن میں اپنا حق استعمال کرا. اللہ اکبر کبیرہ. جس ویلے قیامت دا دن ہوئے گا سورج سوا نیدے تے ہوئے گا زمین تانبہار تپ رہی ہوئے گی نفسا نفسی دا عالم ہوئے گا. ہر بندہ جناب والا اپنے اعمال دی بنا تے اپنے پسینے میں ٹلکیاں کھاندا ہو رہا ہوئے گا. میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں ہن تے منڈی پھالیے دے اندر سارا ہی ماڈرن کم ہو گیا نا. پرانے دور وچ ایک مولوی صاحب منڈی بہاولدین علاقے چ بیٹھ کے واز پہ کرن. مولوی صاحب تے آکھن پہ محشر دا دن ہوسی سورج سوا نیدے تے ہوسی زمین تانبہار تپ رہی ہوسی ایک پول ہوسی جیڑا بالوں بریک ہوسی تلواروں تیز ہوسی تے موڑو دے اتوں اسی لنگنا ہے موڑو دے اتوں اسی لنگنا ہے. ایک جنگلی جا بندہ سامنے اٹھا انہیں آکھیا مولوی جی کیوں نہیں آکھ دو رب دی مرضی کائی نہیں نگانے رب دی مرضی کائی نہیں نگانے دی بالوں بریک پول ہوئے تلواروں تیز ہوئے مڑ ساڈے کول کتھے لنگن ہونا ہے. مولوی صاحب نے آکھیا اگر تم اوتھے لگنا ہی تے اپنے عملاں دے نال لگ لئی یا سرکار دی شفاعت دے نال لگ لئی. سرکار دی شفاعت بغیر کوئی گل نہیں. پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں محشر دا دن ہوئے گا سورج سوا نیدے تے ہوئے گا زمین تانبہار تپ رہی ہوئے گی نفسا نفسی دا عالم ہوئے گا. ساری امتاں کٹھیاں ہو کے تے آدم علیہ السلام کو یا نبی اللہ دعا کرو رب تعالیٰ دا قہر تے غضب جیڑا ہے رحمت وچ بدل جائے حساب و کتاب والا معاملہ شروع ہو جائے. حضرت آدم علیہ السلام فرمان گے اذهبوا الی غیری میرے علاوہ کسی اور کو جاؤ. پھر جناب والا نوح علیہ السلام کو او بھی آکھن گے اذهبوا الی غیری. عیسیٰ علیہ السلام کو او بھی آکھن گے اذهبوا الی غیری. جناب والا یونس علیہ السلام کو یوسف علیہ السلام کو ابراہیم خلیل اللہ علیہ السلام کو اسماعیل ذبیح اللہ علیہ السلام کو سارے نبیاں کو لیاواں گے. سارے نبی آکھن گے اذهبوا الی غیری اذهبوا الی غیری اذهبوا الی غیری میرے علاوہ کسی اور کو جاؤ. اسی جناب والا چلدیاں ہوندیاں آواندیاں 1,24,000 کم و بیش انبیاء کو حضرت عیسیٰ علیہ السلام دے بوئے تے آواں گے یا نبی اللہ ساڈی سفارش کر دو. عیسیٰ علیہ السلام فرمان گے میں تہاڈی سفارش تے نہیں کر سکدا پر ایک ایسا بوا دسنا ہے جتھوں اج تک کبھی نہ نہیں ہوئی. اسی سارے آکھاں گے یا نبی اللہ جلدی کرو دسو کیڑا بوا ہے. آپ فرمان گے وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ. وہ ایسا بوا ہے
نے اپنے محبوب نو آکھیا سونیا سوالی تیرے بوئے تے صبح آوے تا دوپہری آوے تا شامی آوے تا راتی آوے تا رات دے پچھلے پیر آوے تا سرگی آوے تا سونیا نہ کری عطا فرما دیں سونیا نہ کری عطا فرما دیں جس ویلے جناب والا اسی تسی عاشق جڑے سرکار دی شفاعت تے ناز کرن والے ہاں سرکار دی محبت تے ناز کرن والے ہاں سانو پتہ لگے گا نا بھی سرکار صلی اللہ علیہ وسلم دی آج دے دن گل ہے آج تے سرکار دی بادشاہی ہے سرکار دی سنی جائے گی اسی خوش ہو جاواں گے راضی ہو جاواں گے پیر سید شبیر حسین شاہ صاحب آبادی رحمت اللہ علیہ آپ نے جناب والا محشر دا سارا نقشہ کیتا ہے آپ فرماندے نے گناہگار جو محشر میں فریاد کریں گے سرکار کی فرمان گے پہلے انبیاء کرام نے فرمایا اذهبوا الى غیری میرے علاوہ کسی اور کو جاؤ سرکار کی فرمان گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے بولو آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے سرکار فرمان گے آنا لہا آنا لہا آنا لہا میں تے بنایا یہ سے واسطے گیا میں تے بنایا یہ سے واسطے گیا اور جناب والا سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا صلی اللہ علیہ وسلم کی کرن گے سجدے وچ سر رکھ دین گے ہائے سجدے وچ سر رکھ بولو بولو سجدے وچ سر رکھ سجدے وچ سارا نمبر رکھ دین گے جناب تعالیٰ دی بارگاہ وچ رو کے امت کرن گے یا رب حبلی امتی یا رب حبلی امتی یا رب حبلی امتی یا اللہ میری امت یا اللہ میری امت یا اللہ میری امت سرکار صلی اللہ علیہ وسلم نے سجدے سے رکھیا ہوئے گا سارے سجدے میں ہوگا اور کھل جائیں گی سجدے میں سر ہوئے گا زلفاں کھل جان دیا سرکار دیا سارے سجدے میں ہوگا اور کھل جائیں گی زلفیں گناہگار کی بخشش کا اصرار کریں گے سرکار صلی اللہ علیہ وسلم سجدے سے رکھ کے رون گے یا اللہ کرم فرما یا اللہ میری امت دی بخشش فرما دے ادھر آواز آوے گی ارفع راسک یا محمد کچھ بولو یا سبحان اللہ سبحان اللہ تقریر اچھا تے کر گئی تسی ایک تھلے بیٹھے ہو سبحان اللہ کچھ بولو سبحان اللہ اگر آپ کی آنکھاں دے کے منظر تے لے آؤ نا جدوں کسے دا کوئی پوچھن والا نہ ہوئے سبحان اللہ نے کیڑا فرق پیندا ہے بشیر ذرا اپنی آنکھاں دے اندر منظر تے لے آؤ نا جدوں کسے دی کوئی گل سنن والا نہ ہوئے بندہ ہو جائے پریشان ادھروں بھی گھر گیا ادھروں بھی کیوں پاسیا تو تے کوئی آ کے آکھے اور نام بڑا میں آیا ہوں نہ گھبرا میں رہی ہوں پریشان نہ ہوئی سرکار صلی اللہ علیہ وسلم سہارا دیں گے سرکار صلی اللہ علیہ وسلم سجدے سے جا کے آکھن کے بولا میں تے پریشان ہو گیا یا اللہ میں تے پریشان ہو گیا تیرا قہر تے غضب کے پریشان ہو گیا رب تعالیٰ فرمائے گا یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے اور تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے سرکار صلی اللہ علیہ وسلم نے
हुस्न रखा होएगा रब ताला फरमाएगा इरफा रासक या मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोने सिर ते चुक ते अपना मुखड़ा ते वखा सोने अपना सरे अनवर ते उठाना अपना चेहरा ते दिखाना अपना मुखड़ा ते वखाना हूं जनाबे वाला ए जेड़ी आयत करीमा है वाला सौफा युतीका रब्बुका फतरदा इदा वादा पूरा होने लगा जे हूं जनाबे वाला कई मौलवी आखदे ने तुसी जनाब बंदे नु खराब कर देंदे हो बंदे बेवकूफ हो जाते ने मैं क्या बंदे आम बंदे दी गल नहीं मैं उस जनाब जड़े दी गल करना आया जेने फातिहा कादियानियत ने फातिहा कादियानियत पीर भी छोटियां देने आलम भी छोटियां देने हसनी हुसैनी सैयद ने उस बात दी औलाद ने पीर मेर अली शाह साहब ने अपना सैयद होना आगे नहीं रखिया अपना इल्म आगे नहीं रखिया अपनी जनाबे वाला इबादत आगे नहीं रखिया हजूर से आदम हुसैन साहब बगदाद दी औलाद होना आगे नहीं रखिया पीर मेर अली शाह साहब फरमाते ने योती का रब्बो कदास्तु सायोती का रब्बो कदास्तु सांफा तरदा की पूरी आस सांफा तरदा की पूरी आस सांलज पाल करे सी पास सांलज पाल करे सी पास सांबुलो लज पाल करे सी पास सां पीर नसीरुद्दीन नसीर रहमतुल्लाह अलैह ने भी इस नात ते तज़मीन लिखी है कहते ने मेरी सरकार ते नजर पई मैं अज तेरा पालिया लिबास तुसां अज तेरा पालिया लिबास तुसां सोनिया अज तेरा पालिया लिबास तुसां साडे लुट ले होश हवास तुसां साडे लुट ले होश हवास तुसां असां गंदिया मंदिया दा पास तुसां असां गंदिया मंदिया दा पास तुसां असां गंदिया मंदिया दा पास तुसां लज पाल करे सी पास असां लज पाल करे सी पास असां लज पाल करे सी पास असां गंदिया मंदिया दा पास तुसां असां गंदिया मंदिया दा पास तुसां लज पाल करे सी पास असां लज पाल करे सी पास असां वशफा तू शफा सही पढ़िया लज पाल करे सी पास असां लज पाल बोलोगे लज पाल करे सी पास असां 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 ऐ सोने तेरे वालिया सोने मुखड़े वालिया अज के आ पालिया लिबास तुसां अज के आ पालिया लिबास तुसां साडे लुट ले होश हवास तुसां साडे लुट ले होश हवास तुसां असां गंदिया मंदिया दा पास तुसां असां गंदिया मंदिया दा पास तुसां लज पाल करे सी पास असां वशफा तू शफा सही पढ़िया रब फरमाएगा इरफा रासका या मुहम्मद सोनिया सिर ते चुकना अपना मुखड़ा ते वहा सुभान अल्लाह सिर ते चुकना अपना मुखड़ा ते वखाना सरकार बड़े नाज़ो नियाज दे नाल बड़े नाज ते नखरे दे नाल सरकार फरमानगे मौला सारे चुकांगा ते की अता फरमाएगा सोनिया सिर चुकांगा
گا تے کی عطا فرمائے گا؟ رب فرمائے گا سل سونیا تو منگدا جا، سبحان اللہ، سل تو منگدا جا تو تا تے میں تینوں عطا کردا جانا آ۔ سونیا تیرے منگن وچ کمی کوئی نہیں، میری عطا وچ کمی کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ، تسی آکھ رہے ہوگے اے جناب والا سرکار دی شفاعت اے گناہگار بندے دی گل ہے۔ آؤ ذرا سماعت فرماؤ علامہ عبدالغفور ہزاروی رحمت اللہ علیہ، علماء جانتے ہیں شیخ القرآن علامہ عبدالغفور ہزاروی رحمت اللہ علیہ، آپ جناب والا جس ویلے سرکار دی رحمت دا آواز کرتے سن نا، ڈاکٹر صاحب سرکار دی شفاعت دا آواز کرتے سن، سرکار دی رحمت دا آواز کرنا تے اے جناب والا وجد وچ آ جاندے آئے بول دیو سبحان اللہ، سبحان اللہ، وجد وچ آپ آ جاندے سن، وجد وچ آ کے تے جناب والا اپنے بازو اٹھا دیندے نے، اینج کر دینا آہا میرے نبی دی شفاعت، آہا میرے نبی دی شفاعت، آہا میرے نبی دی شفاعت، آہا آپ جناب والا اینج وجد کر دے جاندے نے۔ نمازیاں نو پتہ ہے کہ انہاں علامہ صاحب وجد وچ آ گئے نے، پہلی صف خالی ہو جاندی ہے، کدی آپ ادھر جاندے نے آہا میرے نبی دی شفاعت، آہا میرے نبی دی شفاعت، اے جناب والا کدی ادھر جاندے نے کدی ادھر جاندے نے تے آپ فرماندے ہوندے سن اوئے سنو سنو بڑیاں تہجداں تے مان کرن والے ہو، بڑے نفلاں تے مان کرن والے ہو، اپنے حجاں تے عمریاں تے مان کرن والے ہو، خیال کرو جس ویلے سرکار ماں جے گناہگار دی شفاعت کر سن، سبحان اللہ، شیخ القرآن بندہ ہم نہیں، اپنے نال دا کسی نے مولوی منیا ہی نہیں، شیخ القرآن نے تے پر جس ویلے سرکار دی رحمت دی گل آئی، سرکار دی شفاعت دی گل آئی، آپ فرماندے نے جس ویلے سرکار ماں جے گناہگار دی شفاعت کر سن، ماں جے گناہگار دی سفارش کر سن تے بڑے بڑے عابد تے بڑے بڑے زاہد تے بڑے بڑے صوفی آسن کاش اس بھی گناہگار ہونے سرکار ساڈی بھی شفاعت کر دے، کاش اسی بھی گناہگار ہوندے سرکار ساڈی بھی شفاعت کر دے۔ اللہ اکبر کبیرہ، میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم جس ویلے کرم نوازی فرما دیں گے، مہربانی فرما دیں گے تے سفارش ہو گئی، ان جناب والا جنتی حضرات جنت میں جا رہے نے تو میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم کسی آقا نے پوچھا یا رسول اللہ کسی کدو راضی ہوگے؟ سرکار نے فرمایا ایک بھی گناہگار امتی دوزخ وچ رہیا تے میں راضی نہیں ہوگا، اور میری تہاڈی گل ہوندی ہے کہ کسی اور دی گل نہیں، اسی سرکار دے امتی ہیں، سرکار نے فرمایا میرا ایک بھی گناہگار امتی دوزخ وچ رہیا تے میں راضی نہیں ہوگا۔ سرکار طرف فرمان گے، مہربانی فرمان گے، اور آخری شعر سماعت فرماؤ تے گل میں مکاواں کیونکہ میں کہ بھی کتاب واسطے ٹائم دیتا ہے لہذا جانا مجبوری ہے، میرے بار انشاءاللہ منشا بھی تھوڑا بیان فرما کے ختم پڑھ گے۔ جس ویلے سرکار کرم فرمان دینا مہربانی ہو جائے گی، اے نا سورج سوانے دے کے آیا سی یہ تو بھی جان چھٹ جائے گی، پھر جناب پریشانیاں تو جان چھٹ جائے گی، کرم ہو جائے گا، مہربانی ہو جائے گی کہ سرکار اگے اگے تے اسی گناہگار پیچھے پیچھے، سرکار اگے اگے تے اسی گناہگار پیچھے پیچھے ہوں گے سرکار تے پھر ایتھے پیر مہر علی شاہ صاحب تاجدار گولڈا نے مائیا لکھیا ڈانگری مائیا نہیں رسولی مائیا، ڈانگری بھی مائیا پڑھتے ہیں جدا مطلب کوئی نہیں ہوتا، لیکن رسولی مائیا سماعت فرماؤ۔ پیر مہر علی شاہ صاحب تاجدار گولڈا رحمت اللہ علیہ آپ فرماندے نے آری تے
اج پالے سدینے اج سکھ متراں دی ودھیری اج سکھ متراں دی ودھیری کیوں دلڑی اداس گنیری کیوں دلڑی اداس گنیری لوں لوں وچ شوق چنگیری لوں لوں وچ شوق چنگیری اج نینا لایا کیوں جڑیاں لوں لوں وچ شوق چنگیری لوں لوں وچ شوق چنگیری اج نینا لایا کیوں جڑیاں اج نینا لایا کیوں جڑیاں اس صورت نو میں جانا کہاں اس صورت نو میں جانا کہاں جانا کہاں کے جانے جانا کہاں سچ آکھاں تے رب دی شان آکھاں جس شان تھی شانہ سب بنیاں سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے میرے علی کتھے تیری ثنا کتھے میرے علی کتھے تیری ثنا کتھے میرے علی کتھے تیری ثنا گستاخ کیاں کتھے جاڑیاں کتھے میرے علی کتھے تیری ثنا اور بھی نصیر الدین نصیر رحمت اللہ علیہ عرض کرتے ہیں کی جنوں بشر کی شاہ و گدا کی جنوں بشر کی شاہ و گدا ڈٹھی جسمی نصیرو شان خدا ڈٹھی جسمی نصیرو شان خدا اٹھے ہوش تے موتی بول اٹھے سبحان اللہ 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 ما اجمل کا ما احسن کا ما اکمل کا ما احسن کا ما اکمل کا کتھے میرے علی کتھے تیری ثنا کتھے میرے علی کتھے تیری ثنا گستاخ کیاں کتھے جاڑیاں وَعَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا سویا تیرا رب تینوں مقام محمود عطا فرمائے اور دوسری آیت کریمہ وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ سونیا ان قریب تیرا رب تیرا رب تیرا رب تیرا رب تینوں اتنا عطا فرمائے گا اتنا عطا فرمائے گا فتردار سونیا تو راضی ہو جائے اللہ تعالیٰ حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کا چودھری قمر صاحب انہاں دے والد گرامی حاجی صاحب نو اللہ تعالیٰ جنت الفردوس کے اندر عالمین مقام عطا فرمائے بابا جی نو بھی قیامت والے دن سرکار دی شفاعت عطا فرمائے سانو بھی سرکار صلی اللہ علیہ وسلم دی شفاعت نصیب فرمائے آمین.